سب صدر معزز حاضرین محفل، میں اپنی گل پروفیسر ڈاکٹر حفیظ اللہ انہیں جی اس گل سے شروع کرنا کہ انہوں نے فرمایا کہ ساڈے گھر بچے جڑے اپنے وڈیاں نوں گل جی، چند جی، چند آغا آغا جی دے نام دن پکار دین، تے منے جس وقت مقالہ لکھا تو منہ احساس ہوا کہ جس وقت بچہ پیدا ہوتا ہے تو وہ آگوں آگوں پیا کرتا ہوتا ہے، آگوں والد صاحب نے پیو پکارتا ہوتا ہے، یہ وکری گل ہے کہ ماں پیو پاپا دے ڈیڈی سکھا دے دین۔ بہرحال جی، میں صرف پیش لفظ پیش کر رہی ہوں اس کتاب دا آنے والی جڑی جناب ضیاء الدین دے کہنے تھے گندھارا دیستے میں نے یہ مقالے کی صورت لکھنی شروع کی تھی۔ ہے یہ سارا گل جڑی ہے منہ زبانی نہیں کرنی چاہیے، میں اس لکھی ہے، یہ پیش لفظ ہے اس کتاب دا۔ ہنکوان بچیاں دا لوک ادب تے انہاں دی ثقافت تے لکھنی سی پہلے منہ گمان گزرایا کہ یہ ایک نکا جیا چنو منو قسم دا موضوع ہے، تے میں بڑی آسانی نال اس دا آتا کر کے واندا ہو جاسا، برے میں جدو اس نوں لکھنے بیٹھا تے میرے تے یہ اگدا کھلا کہ کوئی معمولی موضوع نہیں گا۔ پہلے تو میں اس ادھیڑ بن دا شکار ہویا کہ میں بچیاں دے حوالے نال کتھوں سی اپنی گل دا آغاز کراں، اس دی پیدائش سی، منو اپنے اس سوال دا آسان جیا جواب ملا، برے نہیں، بچے دی پیدائش سی، پہلے دے مرحلے بھی اس دی ذات نال جڑی ہوئی ثقافت دے حوالے نال بہت اہم ہن۔ چلو میں اپنی گل بچے دی ماں بننے والی بالکی دے ویاہ سے شروع کرنا، پر نہیں نہیں، بچے دی ماں جدو شادی شدہ نہیں ہوندی تو او ویاہنے لائق ہونے دی عمر تک پہنچدی پہنچدی گڈے گڈی دا کھیڈ کھیڈدی، تے وقت اے کھیڈ کھیڈدی کھیڈدی اس کھیڈ دا مرکزی کردار بن جاندی ہے۔ چلو ٹھیک ہے جی، دل دی منی تے وقت منے اپنے تحریر آغاز دی تریک سی کر کے اس دیویا شادی دے مرحلے تک پہنچا، وقت اس دیاں اولاد والی ہونے دیاں خواہشاں تے انہاں خواہشاں دے دوران دعاواں پناواں دم ضرور ٹوڑے ٹاڑے منتا مراداں تو گزردا گردا گزردا بچے دی پیدائش تے اس دی پیدائش دے بعد منعقد ہونے والیاں تقریباں دا تذکرہ کرنے لگا، تو منوں پتہ چلا کہ کاٹ تے ود 94 ورخے پرنے دے بعد بھی اے مضمون اس مقام تے نہیں پہنچ پایا جس تے پہنچ کے میں بچیاں دے لوک ادب، انہاں دیاں لوک کھیڈاں تے لوک کہانیاں تے ہور لوک ورثے دا بھرپور تذکرہ کر سکاں۔ بچیاں دے حوالے نال منوں اپنے ذہن شعور دے دہاں خانے پھرولنے دے علاوہ ایک دوسرے سے پوچھ کے اتنا مواد حاصل ہوندا رہیا جس دے طوفان بلاخیز وچ میری ایک لسری پھنس کے رہ گئی، برے اس دے باوجود منوں احساس ہے کہ میں نے جو کچھ لکھا ہے وہ میری ذات دے حوالے نال ہے، تے اے لکھت ہنکوانا دیا انہاں پٹیاں یا علاقیاں دا تذکرہ نہیں کر رہیاں جڑے ہزارے پھلاں دے کھارے کشمیر جنت نظیر تے ڈیرے پھلاں دے سرے دے علاقیاں تے اتھوں دے وسنے والے جاتکاں دے لوک ورثے نال تعلق رکھ دین۔ ہنکوان بچیاں تے لکھنے دے حوالے نال میں پشور سی باہر نہ نکل سکا کہ میری تے اس عالمی ہنکو کانفرنس دے انقلاب انعقاد دی تاریخاں وال وقت تے ویلے دی بہت کمی دی بہت وڈی مجبوری ہے۔ میں نے اپنے مضمون دا آغاز تی تریک تے اس دیاں گڈیاں پٹولیاں سی کیتا، او گڈے گڈی دا ویاہ کھیڈ دی ایک دن آپ ہی اس کھیڈ دا کردار بن کے بابل دا ویرا چھوڑ گئی۔ سورہ خیلا نے جدو اس نوں ڈولے وچ اتارا تو اور رسماں دی ادائیگی دے نال نال ہی اس دی چولی وچ گری چوارے تے بچہ بٹھا کے اس دے با اولاد ہونے دی خواہش دا اظہار کیتا۔ گل اس خواہش دے اظہار ہی تے نہ مکی، وہ رنگ رنگ دے ٹوڑے ٹاڑے تے منتا مراداں من کے اس دی گودی نوں ہرا کرنے دے آرزو مند رہے۔ وقت اللہ دا کرنا اس طرح ہویا کہ اس دا پیار پارا ہو گیا تو امید دی کرن اس دے وجود وچ پروان چڑھنے لگی۔ سورے خیلا نے اس راز نوں راز رکھنے دی تلقین کیتی تے وقت وکھری وکھری رقم دے ٹوڑے ٹاڑے کردے رہے تے وقت دیکھدے آساں تے مراداں دا وہ دن بھی آ گیا جدو اس دی چولی وچ اس دے جگر دا گوشہ آ لتھا۔ پتر دی پیدائش تے بڑے دھوم دھام دھماکے کیتے جاندے تے مبارکیاں سلامتیاں دے شور ہوندے، سورے خیلن خوشیاں وچ ماں بننے لئی تیت ریک دے ماپے تے ہور رشتہ دار بھی شریک ہوندے۔ اس دوران قدرے احتجاجی لہجے وچ منوں بتلانا پیا کہ اگر نڈے دی جگہ کوئی کڑی جمدی تے انہاں دھوم دھماکیاں دا رنگ پھیکا ہوندا۔
ادرا منو معذر چاسا انتظامیہ سی درخواست ہے کہ منو اچھا بھی نہیں لگتا کہ پار ٹوٹ دی آواز پہ آندی ہے معذرت دے نال کہہ سن کہ کہنے ان کہ جانور یا حیوان دے بچے دی نسبت انسان دا بچڑا بڑا اوکھا پلدا ہے تو اس دی ابتدائی زندگی دا ہر مرحلہ پکار پکار کے اس دی ثقافت یا اس دی پچھان دا اظہار کردا ہے وہ اپنی تعلیم دا آغاز اسی ویلے کر لیندا ہے جدوں اپنی ماں دے گھر اکھیاں کھولدا ہے اس دے کن وچ حق تعالیٰ دی بہت وڈی گواہی بانگ دے کے فوکی جاندی ہے تے کھبے کن وچ اقامت دا اعلان کیتا جاندا ہے وہ اسنے کھیڈنے تے کودنے دا آغاز ماں پیو تے وڈے بھن بھراواں تے اس دے چاہنے والے ہور رشتہ داراں دی گودی انہاں دی باہواں یا پنگوڑے وچ ہی کر لیندا ہے جس طرح کہ میں عرض کر چکا میں دیکھ کے نک بدم رہ گیا کہ کمپیوٹر اسکرین دے درجنہ صفحے بھرے گئے پر اجلا تک میں اپنے قارئین نو ہنکوان بچیاں دے متعلق وہ سب کچھ نہیں بتلا سکا جو کچھ میں انہوں نے بتلانا چاہنا ہاں اجلا تک میں نے اپنے قارئین تے سامعین نو بتلانا ہے کہ ہنکوان بچہ اپنی ابتدائی زندگی دے دوران ہی اپنی ماں دی گوڈی وچ اللہ ہو دا دل پذیر ترانہ لوری دی صورت سن دے تو اس تے کیفیت تاری ہوں دیئے یہ آغاز سمجھا جاندے اس دے لوک ادب دے علاوہ اس دی تعلیم دے اس مرحلے دا جس دا آغاز اس نے اپنے کن وچ دتی جانے والی بانگ دی سماعت نال کر دتا ہے بچے دی کھیڑاں تک دی عمر تک پہنچدے منو بتلانا پیا سی کہ وہ اپنے کھیڑاں دے دوران بہت سارے بالک ٹپے یا بچیاں دے گون گاندا تے گنگناندا ہوندا آیا وہ گون یا بالک ٹپے جڑے ساڈے ہنکوان بچیاں دا جیا نرسری رائمز دا کردار ادا کردی آئی ہاں جنہاں نوں ہمٹی ڈمٹی لٹل اسٹار جیاں نرسری رائمز دے مقابلے وچ بڑے فخر تے ناز نال رکھا جا سکتا ہے پر افسوس کہ ایسی اپنی بے پرواہی تے غفلت دے کارن اس خزانے سی ہاتھ تو بیٹھے ہاں ہنکوان بچیاں دی ثقافت تے انہاں دے لوک ادب تے لکھنے ویلے منو نانیاں دادیاں دیاں سنائیاں گئیاں کہانیاں نوں دوہرانے دی ضرورت ہے پر افسوس کہ اس اسی بچیاں دی ثقافت دے اس ورثے وچ بھی ہاتھ چھن کے واندے ہو بیٹھے ہاں ایک آیا بادشاہ تیرا میرا خدا بادشاہ خدا دا بھیجا رسول بادشاہ ہنکوان بچیاں دے لوک ادب دے حوالے نال آٹے وچ لون برابر تحریری مواد موجود ہے جس دے تذکرے نال میرا مضمون تک میل دیا منزلوں تک رسائی حاصل کر سی منو افسوس ہے کہ میں اپنے مقالے دی طولانیت تے پیش نظر اس نو عالمی ہنکو کانفرنس وچ مکمل طور تے پیش نہ کر سکساں دعا ہے کہ گندارا ہنکو بورڈ دی تحریک تے ہنکوان بچیاں دی ثقافت تے انہاں دے لوک ادب دے حوالے نال میں جو کچھ لکھ سکا او سگارتا ہوئے میں اپنی اس کاوش تے انتصاب گندارا ہنکو بورڈ دے محنتی مخلص تے سخت جان ساتھیاں دی نظر کرنا تے امید رکھنا کہ پشور سے باہر رہنے والے ہنکو زبان تے اس دے ادب دے سجن ویلی میری اس کوشش وچ آپڑے آپڑے علاقیاں دے ہنکوان جاتکاں دیاں رسماں دا اضافہ کر کے اس مضمون نو مزید کارآمد بنانے دی کوشش کر سوں شکریہ